ایک دن بنایا رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے، ایک دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، اے رات جدوں چھا جاندی ہے اساں بھی سارے سو جانے صبح سویرے ترو تازہ ہو جانے اے سکون لئی اے رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، اے ساری کائنات بنائی اللہ نے۔ سامعین محترم، بزرگوں، دوستوں، اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج دا عظیم الشان خطبہ جمعہ المبارک جو اللہ سبحانہ و تعالیٰ کی توفیق رحمت دلال میں اور تساں سرزمین علمیہ چنو جگ ساتھ کربلی والا جامعہ مسجد محمدی کے اندر اللہ سبحانہ و تعالیٰ کی ذات کے ساتھ جمع فرمایا ہے۔ مالک سونیا گناہگار بڑیا پر بندے تیریا تیرے کو التجا کرنے اللہ ساڑا اتحاد کا بہنا اور میرا بیان کرنا تسا وقت کا سننا اللہ اپنی بارگاہ میں قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ میں جس عنوان کو بیان کرنا ہے انتہائی ایک اہم عنوان لے کے آیا، اسلام کی اساس تے بنیاد تے جڑ لے کے حکیمہ دے کو جا کے پوچھو نا دوائی کس چیز کی بنائی ہے؟ حکیم صاحب دے کو کوئی نسخہ لکھوائیے، اور سب نالوں پہلی چیز نا محترم قاری شریف صاحب بھی موجود نے، نسخے بناتے ہیں، انہاں دے علم اندر بھی بات ہوئے گی، اور جنیاں چیزاں لکھن گے نا بوٹیاں لکھن گے انہاں دیاں جڑاں لکھن گے، کیوں جڑ دے اندر جڑا نا اثر زیادہ ہوتا ہے، جڑ اندر اصل چیز وہی ہوتی ہے جڑ، اور میری اور تہاڈی جڑی تخلیق ہوئی ہے اس دی بھی ایک جڑ ہے، وہ ہے نے ساڈے والدین تے ساڈے والدین دی بھی ایک جڑ ہے، انہاں دے والدین سب دی جا کے جڑ جا ملتی ہے بابا جی آدم علیہ السلام اور اما حوا علیہ السلام اللہ علیہ۔ تو میں چاہتا ہوں کہ آج ایک جڑ نو بیان کرا، جڑ پکڑ کے انشاءاللہ الرحمن تمام کل مسائل میں حل کرنا چاہتا۔ آج دا ایک عنوان ہوئے گا، میں تمہیں ابتدا کر دساں اسی جس نبی دا کلمہ پڑھے، اسی جس ہستی دا کلمہ پڑھے وہ ہستی اور ذات امانت دار بھی ہے تے دیانت دار بھی، ایتے میری ساری جمعے اندر گل رہے گی، اور جمعہ سنن تو بعد نماز بندہ وہ چھٹے جس بندے نے کلمہ کسی اس نبی دا پڑھیا ہوئے جڑا امانت دار نہ ہوئے دیانت دار نہ ہوئے، چوری وہ بندے
بندے نو کرن دی اجازت ہے جمعہ پڑھن تو بعد، نافرمانی اس بندے نو کرن دی اجازت ہے جڑے بندے نے کلمہ اس نبی دا نام پڑھیا ہوئے جڑا امانت دار بھی نہ ہوئے، دیانت دار بھی نہ ہوئے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں تہانوں گواہ بنا کے تہاڈی موجودگی دے اندر قاری صاحب دی موجودگی اندر میں گواہ بنا کے اللہ میں انہاں نوں کہہ رہا ہاں والد سنیا تسی بھی گواہ بن جو اسی تے کلمہ اس ہستی اور ذات دا پڑھیا ہے جڑے امانت دار بھی پڑھے نے تے بولو دیانت دار بھی پڑھے۔ اے سمجھ کے اے موضوع ہے کہ جس نبی دا کلمہ پڑھیا امانت دار بھی پڑھے نے تے بولو دیانت دار بھی پڑھے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا بہترین ایک پہلو وصف، انسان دا جڑا نا پہچان اچھائی دی پتہ کتوں ہوندی ہے؟ یہ ہوندی ہے صفات دے کولوں کیڑی صفت پائی جاندی ہے۔ کہندے نے یار اس بندے نو پتہ نہیں رب نے کیڑی چیز دی دعا قبول کیتی ہے، کیڑی دعا لگی ہے، رب نے بڑا شان دیتا ہے۔ وہ دے اندر ضرور کوئی نہ کوئی صفت ایسی ہوئے گی جڑی اللہ نو بڑی پسند ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا بہترین پہلو اور وصف اے ہے کہ آپ ساری کائنات جو بہترین کون سن؟ امانت دار سن تے بولو دیانت دار سن۔ اور اے اسلام دی بنیاد اساس اسلام سارا جنہ بھی کھڑا ہے نا یہ کھڑا کتے ہوئے امانت تے کھڑا ہے۔ اگر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات پاک تے شک کیتا جائے کہ وہ نعوذ باللہ امانت دار نہیں تے ساڈی نماز مشکوک ہے، ساڈا حج مشکوک ہے، ساڈی زکات مشکوک ہے، کیونکہ اسلام کھڑا ہی امانت تے۔ جدو امانت جنہ دے ہاتھ اندر دتی گئی سی اگر وہ ہی خائن ہو جائے بدلاؤ اس اسلام دے پھر کی او دے اندر چیز رہے گی، کیڑا او دے اندر اعتماد یقین بھروسہ رہے گا، ساری چیز مشکوک ہو جائے گی۔ ساڈے خطبات دن رات دے سفر محنت ساڈا پیسہ لگانا مساجد مدارس دے نال محبت پیار کرنا یہ سارا پھر مشکوک بن جائے گا۔ سب تو بڑے امانت دار سن جنہاں تے شریعت اسلام نازل ہویا ہے اللہ پاک کی ذات نے۔ اہل مکہ دے اندر نظر دوڑائیے سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ پاک نے نا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہ سارے اہل مکہ دے اللہ نے پوری کائنات کے اندر نظر دوڑائی کوئی ایسی ہستی اور ذات ملے، ایسی شفاف اور پاک ذات ملے جنہاں انتخاب کیتا جائے کدے واسطے؟ قرآن دے نزول دی وحی واسطے، تاکہ قرآن اس ذات تے نازل کیتا جائے۔ تو اللہ نے نظر دوڑائی تو ایک کوئی ہستی پاک صاف نظر آئی، وہ کیڑی ہستی تھی؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے انتخاب کیتا انہاں دا وحی دا نزول کرن تو پہلے جنہ دا دل پاک بھی سی صاف سی امانت دار سن دیانت دار سن، پہلے ہی دیانت دار امانت دار سن۔ اور اللہ پاک نے 2 مرتبہ اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ چاک کر کے دل نو کٹ کے او دے اندر علم و حکمت بھریا، دلائی بھری، سچائی بھری، امانت داری بھری۔ اور خود اندازہ تسی لگانا اس بات دا، پڑھے لکھے عقل مند بیٹھے ہو کہ جیڑی ذات دا دل اس قدر پاک اور امانت دار ہوئے اس نو بھی 2 مرتبہ آب زمزم دے نال دھوتا گیا ہوئے تے عام لوگاں دی حالت تے کیفیت کی ہوئے گی؟ میری تہاڈی عام لوگاں دی حالت اور کیفیت کی ہوئے گی؟ پھر انہاں دا انتخاب کیتا وحی واسطے نزول واسطے۔ اسلام اسی طرح پھر 40 سال دے دور تو بعد جدو دور نبوت شروع ہوا اللہ پاک نے وحی کا نزول شروع کیتا، آگے آگے دین بڑھتا گیا۔ تو یاد رکھیے سارا اسلام دین کتے کھڑا ہے؟ امانت دے، دیانت دے۔ اور امانت دار سب تو بڑے جنہاں دے دین نازل ہویا کون نے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور جڑا ایمان ہے نا ایدا دل، ایدا مرکز جڑا ہے، ایدی جگہ جڑی مین ہے وہ کون ہے؟ مومن دا دل۔ اسی واسطے نبی علیہ السلام نے فرمایا کہ جدو بندہ بدکاری کرتا ہے، زنا کرتا ہے، کسی دی عزت نو ہاتھ پاتا ہے، ایمان جڑا ہے نا بندے تو نکل جاتا ہے، ایسے سر دے اوپر آ جاتا ہے۔
اتنی دیر تک ایمان اس بندے دے اندر داخل نہیں ہوتا، دل اندر نہیں جاتا جب تک اس گناہ جو بندہ نکل نہیں جاتا، اس گناہ کو فارغ ہوئے گا تو ایمان واپس پلٹ کے آئے گا، ایمان بول بول کے رو رو کے آتا ہے، ہاتھ جوڑ کے آتا ہے، کرلا کرلا کے آتا ہے۔ اللہ نے بندے جس کام اندر ابلیس اندر تو پہ گیا ہے نا، جس خیانت اندر تو پہ گیا ہے، ایتھے میں نہیں رہ سکتا، میں اوتھے ہی رہ سکتا جڑا پاک جگہ ہوئے، صاف جگہ ہوئے۔ ایمان واسطے دل کے اندر ایمان رہتا ہے، ایمان ہوتا ہی مومن دے دل اندر ایمان نکل جاتا ہے۔ اگر تسی امانت داری اس طرح نہ سمجھو تو ایک اور انداز حدیث اندروں مسئلہ سمجھا کے بات کو آگے چلانا، توجہ ہے نا ماشاءاللہ، بات ہی سمجھ آ رہی ہے، توجہ کرنا ہے، انتہائی ضروری اور بنیادی بات ہے۔ اچانک بندہ کسی اپنے گھر کی چھت تے چڑھے تے ہمسایاں وال پالے نظر، اپنی چھت تے چڑھے ہمسایاں وال پالے نظر، یا پھر کسی دے دروازے دی چیخ کھانی کوئی بندہ دیکھے، دروازہ کھلا ہوئے کھلو کے دیکھن لگتے کسی ماں بہن وال گھر وال، اس گھر دا امانت دار دیانتدار غیرت مند بندہ جڑا ہے او کرے مظاہرہ اپنی غیرت دا عزت نو بچان دا، او کی چکے روڑا ہے، ایک اٹ چکے روڑا چکے او مار دے اودے چہرے تے، او جا کے لگے اکھ دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، او دے اوتے دین اندر شریعت اندر سزا کی لاگو ہے۔ کی خیال ہے اکھ ضائع ہو جانا کوئی چھوٹا جرم ہے؟ یہ بہت بڑا ظلم ہے، بہت بڑا جرم ہے، بہت بڑی خیانت ہے۔ پھر بندے دی ہوگی اکھ ضائع، اور کی کیا نبی پاک نے فرمایا جس بندے نے روڑا ماریا، اٹ ماری ہے، اس بندے نے کوئی ہرجانہ نہیں، دین اسلام اندروں چھوٹے ہیں، دنیا دے بھی آخرت دے۔ کیوں؟ انہیں کیتا ہے اپنی غیرت کا مظاہرہ، اپنی عزت کی حفاظت کی ہے۔ ہن اس کے مد مقابل ایک اور بندہ بازار اندر جا رہا ہوئے، باس و تکرار ہو جائے، کسی بندے کو چھڑی لگ جائے، روڑا لگ جائے، اس کے اندر مار دے آتے ہیں، اور روڑا مارے ہیں، اکھ ضائع ہو گئی ہے، اسلام کی آتا ہے، شریعت کی آتا ہے، ایک اکھ دی قیمت کی ہے اسلام اندر، قرآن اندر، کان دے بدلے کان، ناک دے بدلے ناک، تے اکھ دے بدلے اکھ۔ ہن تا چھٹکارا ہو سکتا ہے اس بندے دا اگر وہ اپنی اکھ اس بندے کو کڈواوے، جس بندے نے کوئی اکھ ضائع کی تھی۔ اگر اکھ نہ دے، اکھ دے بدلے اکھ نہ دے، اسلام اندر دیت کی ہوئی، ایک اکھ دی دیت بھلا کنی ہے؟ کوئی ہے مسئلہ یار؟ چلو سن لو، ایک اکھ دی دیت ہے اسلام شریعت اندر 50 اونٹ، کنی یہ تو بالکل نہیں چاہیے، ایک اکھ دی دیت ہے 50 اونٹ۔ ہن ایک اونٹ کنے دا ہوئے گا؟ لاکھ تو ہوتے، تسی یہ کرو ہے لاکھ تو ہوتے، کم سے کم 2 لاکھ 1.5 لاکھ 1 لاکھ 75 80 2 لاکھ دا تے ملدا ہے، تسی تھوڑی تو تھوڑی قیمت لاؤ 1 لاکھ روپیہ۔ ایک اکھ دی قیمت کتنی پئی ہے؟ 50 لاکھ روپیہ ایک اکھ دی قیمت پئی ہے۔ کدوں قیمت پئی ہے ایک اکھ دی؟ جدوں یہ اندر امانت داری حیا ہے، جدوں ایمان نکلے ہے، حیا نکلے ہے، خیانت آئی ہے، اس اکھ دی قیمت 1 پیسہ بھی پئی نہیں۔ اے جے دین، اے جے اسلام، اے شریعت، اے ہے امانت داری، دیانت داری۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلا دین کے اندر جڑا مسئلہ بیان کیتا ہے، جدوں نبوت کا اعلان کیتا، اس تو فوری بعد کی مسئلہ بیان کیتا ہے؟ اکثر علماء کرام کو تو یہ سنتے ہو قولوا لا الہ، بلکہ نہیں، اس دعوت تو پہلے جیڑی دعوت بیان کی تھی، میں ابتدا اندر دعویٰ کیتا ہے کہ میں جڑ بیان کرنی ہے دین دی، سب نالوں پہلے نبی پاک نے کی فرمایا؟ اہل مکہ کو کٹھیا کر لیا، یہ نہیں کہا کہ کلمہ پڑھو اسلام اندر داخل ہو جو، نہیں، سب تو پہلی دعوت پتہ کی دیتی ہے؟ آؤ ذرا اللہ پاک کا قرآن سنو اور اپنے دل دیا بنجر زمینہ آباد دے سراب کر لینا، اللہ تیرا قرآن تسی بھی سچی ہو، قرآن بھی سچا ہے، اور جس ذات تے نازل ہویا وہ بھی سچی ہے تے میٹھی ہے تے سونی ہے، قرآن دیا بولیاں بڑیاں پیاریاں نے۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن فرمایا والذین هم لأماناتہم وعہدہم
औलाद दे अंदर फलाह पा जाइए, आखिरत अंदर फलाह पा जाइए। अमानतदार बन जाओ, अमानतदार बन जाओ, दयानतदार बन जाओ। क्यों असी कलमा उस नबी दा पढ़िया जिहड़े नबी अमानतदार भी बड़े सन, ते बोलो दयानतदार भी बड़े सन, अमानतदार भी बड़े सन, ते दयानतदार भी बड़े सन। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 40 साल दा उम्र गुजार लेवन तो बाद एक पहाड़ी ते चढ़ के सब नु किया गया है। मक्के वालों कट्ठे हो जो सारे मक्के वाले आ गए ने। सब तो पहले की गया है मक्के वाले नु ऐलान की कीता है, ओ मक्के वाले हो मैं 40 साल दा एक एक मिनट एक एक सेकंड तुहाडे अंदर बसर कीता है। 40 साल दे दिन मैं तुहाडे अंदर बसर कीते ने। मैं अपना बचपना तुहाडे अंदर बसर कीता है, मैं अपनी जवानी तुहाडे अंदर बसर कर रहा। मैं सारा खानदान दे अंदर रह के तुहाडे अंदर रातां बसर कीतियां, दिन बसर कीते। ऐ मक्के वाले हो दसो ते सही औ गाज़िबा औ सादिकन औ गाज़िबा, मैनू सच्चा पाया जे, अमानतदार पाया जे या झूठा पाया जे। पहले मक्का सारे कुफार सन, मुसलमान कोई नहीं सी, क्योंकि आज इस्लाम की दावत ही शुरू कोई नहीं सी हुई है। नबी पाक ने की फरमाया, सच्चा पाया या झूठा पाया, अमानतदार पाया या खाने खाइन पाया है। सारे दे सारे की कह लगे माजर रब नागा सिदकन औ गाज़िबा, सच्चा पाया या झूठा पाया। सारे दे सारे की कह लगे अंत सादिक अंत अमीन। सोने मोहम्मद जी मिठे मोहम्मद जी प्यारे मोहम्मद जी, असी 40 साल दा एक एक मिनट सानू याद है। 40 साल दा तुहानू असी पाया ते अमानतदार पाया है। नबी पाक ने फरमाया आइए कोई लीडर लेके तो आइए, आइए कोई ऐसा मुसलमान ईमानदार बंदा खड़ा तो करे, जेड़ा बंदा करे मैं 10 साल हो गए ने इस जगह ते रहंदे होया, मैनू अमानतदार पाया या नहीं पाया। इस मुल्क दे आफता क्यों ना हो, हर बंदा ही खाए ने, हर बंदा वेला है कि मैं इत्थे क़यामत कर लवा, मैं ओदा माल हड़प कर लवा, ओदा माल हड़प कर लवा। ओ मुल्क कदी मदीना दी रियासत नहीं हो बन सकदा जिदे उत्तों लागे आकर तक हुक्मरान ते नौकरियां वाले फाइल बन जान। अगर इस्लाम फैलिया तो अमानतदारी दी बरकत दे नाल फैलिया, ईमान फैलिया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दयानत दे नाल ईमान फैलिया, दीन फैलिया, शरीयत फैली है। कुरान की आता है वल्लज़ीना हुम लि अमानातिहिम व अहदिहिम राऊन। सारे कह लगे तुसी अमानतदार हो, सच्चे हो। ते नबी पाक ने फिर जड़ी दावत दी है, फिर फरमाया कुलू ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अल्लाह बोल बंदे, अल्लाह अल्लाह प्यारा, हमने हर मुश्किल में अपने अल्लाह को पुकारा। अल्लाह अल्लाह बोल बंदे, अल्लाह अल्लाह प्यारा, हमने हर मुश्किल में अपने अल्लाह को पुकारा। एक इलाके सामने सर को झुकाना अच्छा है, एक इलाके सामने सर को झुकाना अच्छा है, कब्रों पर झुकने
दे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी सैयदना अब्दुल्लाह इब्ने उमर रजी अल्लाह तआला अन्हु इस तरह सफर करते जा रहे हैं। सफर करते लफली रोजा रखा है ते गर्मी दी शिद्दत बड़ी है, नाल गुलाम जा रहे हैं। सैयदना अब्दुल्लाह इब्ने उमर फरमान के लगता है कि अन करीम सूरज गरूब हो जाएगा। ऐ मेरे प्यारे गुलाम कोई अफ्तारी वास्ते इंतजाम ते कर छोड़। ऐ मेरे आका सैयदना अब्दुल्लाह इब्ने उमर रजी अल्लाह तआला अन्हु जी मेरे को सामान ते कोई नहीं सोचा ते ऐसी कि ओथे जाके जिस बंदे को जाना है, जिस काम वास्ते जाना है, अफ्तारी ओथे करांगे। हजरत अब्दुल्लाह इब्ने उमर फरमान लगे मेरे गुलाम लगता है कि ਅਸੀਂ उस सफर तक नहीं पहुंच सकते। इंज करे पहुंची पहाड़ी ते चढ़ जा। मैं अक्सर जंगलों का सफर करता रहना, सियासी सफर करता रहना, दीनी सफर करता रहना। मैं देखिया कि इन्हां पहाड़ों के अंदर, इन्हां जंगलों के अंदर लोग जेड़े बड़े बड़े वड्डे रेवड़ लेके बकरियां दे आके चुराते ने। नजर पा लिया शायद कि कोई बकरियां दे चरवाहे को कोई चीज मिल जाए, बकरी का दूध मिल जाए या बकरी को खरीद के सी पका लईए, असि अफ्तारी ते जरा अच्छी कर लईए, अफ्तारी ते सोनी हो जाए ताकि अगला सफर साडा आसान हो जाए। सैयदना अब्दुल्लाह इब्ने उमर ने आर्डर ते हुक्म जारी कर छोड़े ने ते फिर उस तो बाद आला गुलाम जड़ा चढ़िया पहाड़ी ते। नजर पई एक तरफ बकरियां दा बड़ा रेवड़े ते बकरियां दा चरवाहा बकरियां चरवाई जा रहे हैं। सैयदना अब्दुल्लाह इब्ने उमर दा गुलाम ने आवाज लगाई, ओदे कोल जाके गया है जी बकरियां दा चरवाहा तारफ होया है। कह लगे कि मैं मां गुलाम मेरे आका सैयदना अब्दुल्लाह इब्ने उमर ने असि सफर अंदर जा रहे सा, रोजा रखया होया है ते इस तरह कर साडे कोलों पैसे ले ले ते एक बकरी सानू दे दे, पैसे ले ले ते एक बकरी सानू। हुन अमानतदारी में तुसी दसना जवाब देना है। पैसे दे के चीज लेनी जायज है, जायज है, शरीयत अंदर है भी है। उन्हें क्या कहा मैं बकरी नहीं मिल सकता, तो बकरियां का मालिक मैं, बकरियां का मालिक मदीने अंदर ही मैं है उसको नौकरी कर दी, मैं ਉਹਦੇ ਕੋਲ नौकरी कर दी। बार-बार तकरार किया, जाके दसिया ते उमर फरमा लगे ਉਹ खैर ते अल्लाह दे बंदे आ, तेरे कोल पैसे दे। कहना ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਆਓ, ਮਾਮਲਾ ਕੁਝ ਹੋਰ ਹੀ ਬਣੇ ਪਏ ਨੇ। हजरत उमर जी ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਤੇ ਆਓ, ਮਾਮਲਾ ਕੁਝ ਬਦਲੇ ਹੀ ਪਏ ਨੇ, ਇਹ ਉਹ ਲੋਕ ਨਹੀਂ ਜੇ ਰਹਿ ਗਏ। ਤੇ अब्दुल्लाह इब्ने उमर आगे गए, जाके पूछे हां भैया ये क्या लगा जी मेरे बकरी दे दियो। हजरत उमर रजी अल्लाह तआला बकरियां चरवा क्या लगा ए ਤੁਹਾਡਾ गुलाम है, ਤੁਹਾਡਾ तारफ कराया ठीक है। ਤੁਸੀਂ नबी पाक ने सहाबी हजरत अब्दुल्लाह इब्ने उमर और ਤੁਹਾਡੀ इज्जत का एहतराम करता, लेकिन बकरी मैं नहीं बेच सकता। हजरत अब्दुल्लाह इब्ने उमर दी अखा खुली क्योंकि सहाबा ਨੂੰ जज्बा बड़ा सी, शौक बड़ा सी ऐसे लोगों के नाल मुलाकात हो जाए, ऐसे लोगों के नाल तारफ हो जाए, ऐसे लोग मिलन मोहब्बत करिए, प्यार करिए। अब्दुल्लाह इब्ने उमर आजमा लगे, आगे बढ़े ने आजमा लगे ने ते हजरत अब्दुल्लाह इब्ने उमर रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने ए बकरियां दे चरवाहे कमजो का हजारा दी तादाद दे अंदर बकरियां दा रेवड़े, अगर एक बकरी सानू बेच दे ते असि तुहानू पूरी कीमत भी अदा करांगे, गोश्त पकावांगे, साडे नाल इफ्तारी कर, साडे नाल खाना शाम दा खा, इशा दा खाना खा। उस तो बाद इस बकरी ने नहीं साडे को किथे खादी जानी, अपने बच्चियां वास्ते भी ले जाए। अगों बोल के पता की आंदा है बकरियां दा चरवाहा है, कोई एम इस्लामिया पास नहीं हो कीता। ये कौन है, कौन है, कौन है जिदे दिल अंदर इन्ना अल्लाह दा ईमान, दिल अंदर ऐसा अमान पड़े, ईमान भरया होया है। आंदा है सैयदना अब्दुल्लाह इब्ने उमर जी बंदे तुसी बड़े अकलमंद ते सियाने लगदे हो, मैं तुहाडे कोलों पैसे ले लेवां, बकरी दे देवां, तुसी पका लो, मैं तुहाडे नाल बैठ के खा लवां, खावन तो बाद मैं घर भी ले जावां। लेकिन ए ते दसो मालिक ने नहीं वेखिया, बकरियां दे मालिक ने, लेकिन एक सवाल दा जवाब तुसी दे देवो, आगे मैं तुहानू बकरी देण वास्ते तैयार हां। ओ सत करमली दे लोगो, बकरियां दे चरवाहे ने जेड़ा जवाब दिता है अल्लाह दी कसम ईमान दाता करके रख दिता है। सैयदना अब्दुल्लाह इब्ने उमर पुछदे ने बकरियां दे चरवाहे
نبی پاک دا صحابی سیدنا عبداللہ ابن عمر واپس آئے نے جدو امانت دار بن جاؤ گے اللہ اتھو رزق دے گا جتھوں مینوں تانوں گمان بھی ہوئی اج تہیا کر لو جمعے تو بعد امانت دار بن جانا پکے انشاءاللہ ہر پریشانی اللہ دور کرے گا کس طرح کرے گا دلیل میں دے کے تانوں بات سمجھانا سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ واپس آئے نے رات گزری ہے رات گزارن تو بعد اپنے غلاماں نوں مدینے اندر پھیر چھوڑیا کل چھوڑیا آندے میٹھے سیدنا عبداللہ ابن عمر نے آرڈر جاری کر دیتا ہے جلدی کرو اس بکریاں دے چرواہے دے مالک نوں تلاش کرو کیڑا مالک ہے کر دیا وقت آ گیا مالک نوں تلاش کر لیا جدو مالک نوں تلاش کر لیا سیدنا عبداللہ ابن عمر نے ایک گٹھڑی چکی ایک تھیلی چکی ہے اپنے غلام دی چولی اندر رکھی ہے تے چل پئے نے بکریاں دے چرواہے دے کول گئے نے بکریاں دے چرواہے نوں اپنا تعارف کروایا تعارف کرواون تو بعد کیا کیسے طرح کر کے ریوڑ تہاڈا نوکر تہاڈا غلام چلاتا ہے بکریاں دا جی سیدنا عبداللہ ابن عمر میں ہی مالک ہاں اچھا ایک دسو بکریاں دی کل تعداد کتنی ہے بکریاں دا مالک پتہ کی کہنے لگا آتا ہے 1000 بکریاں دا میرا ریوڑ تقریباً 1000 کوئی بات بھی ہو سکتی ہے ایک دو سیدنا عبداللہ ابن عمر اتے بیٹھ کے رو پئے تے آندے پتہ کی او بکریاں دے چرواہے ائی اللہ او تیرے مالک نوں اینی خبر نہیں سی کہ بکریاں کٹ نے یا ود نے اونوں اینا بھی پتہ کوئی نہیں لیکن اینا تو امانت دار نکلے آئے اینا تو امانت دار تے دیانت دار نکلے ہیں سیدنا عبداللہ ابن عمر فرماتے نے 1000 بکریاں میں خریدنا چاہتا سودا کر لو لو جی ٹائم آ گیا سودا 1000 بکریاں لے کے مڑن لگے نے کہنے لگے بکریاں دے مالک کلیاں بکریاں نہیں لینیاں بلکہ بکریاں دا چرواہا بھی نال خریدنا چاہتا بکریاں دا چرواہا بھی خریدے تے واپس لے کے آئے نے سیدنا عبداللہ ابن عمر نے کھانا شانا کھلایا اج اٹھے نے تے سینے لالے الوداع کرن لگیا جدوں الوداع ہون لگے نے سیدنا عبداللہ ابن عمر رو کے فرماتے نے بکریاں دے چرواہے نا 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 تو خالی میرے در تو نہیں ہو جا سکتا اللہ نے تیرے واسطے رحمت دے دروازے کھول چھڈے نے اج میں تینوں اللہ دی رضا واسطے آزاد بھی کر دینا وا کیوں تیرا مالک تے میں بن گیا وا اور 1000 بکریاں تینوں تحفے اندر دتیاں نے اس واسطے جس نبی دا کلمہ پڑھیا ہے او نبی امانت دار بھی بڑے نے تے دیانتدار بھی اللہ نے جان بھی رہا کر دی ہے امانت داری دی وجہ تو اللہ نے جان بھی رہائی ہو گئی ہے اور اللہ نے مال اتھوں دیتا ہے جتھوں بندے نوں گمان نہیں ہے ایک وقت ایسی ایک بکری کے بچے دا مالک کوئی نہیں سی لیکن اج 1000 دیاں بکریاں دے ریوڑ دا مالک بن گیا ہے کیوں بنے اس بندے دا عقیدہ ایسی ایمان ایسی کہ کلمہ اس نبی دا سا پڑھیا ہے جڑا نبی امانت دار بھی بڑا ہے جڑا نبی دیانتدار بھی والذین هم لأماناتهم وعهدهم راعون توجہ ہے
دیتا ہے میں بیٹی بھی طلاق لے لئیے لیکن سامان چکن واسطے گئے میری داڑھی تو پڑ کے میرے جوائی نے جدو چاٹ ماری ہے میرے دروازے تے جان کو دل نہیں کیتا میں کہ اللہ نے دے ایسے سامان دے میں چھوڑ دیتا ہے سامان پہ انہاں عدالت دے اندر کیس کر چھوڑے ہیں اور میں بچی دے جہیز دے سامان کو حاصل کر واسطے بار بار چکر لگا رہے عدالت دا جس عدالت اندر جاواں جدوں بھی کوئی بندہ ملتا ہے تو میں کی دساں کہ بیٹی دا جہیز میں خود بنا کے دیتا ہے جو قبضہ کر کے بیٹھے اب جی ساری دنیا ہی قائل ہو گئی ہے ساری دنیا ہی ظالم ہو گئی ہے اور سنو اگر میاں بیوی دی نہ پڑے طلاق ہو جائے علیحدہ ہو جائے لیکن اس بچی دا سامان او دے اندر خیانت نہ کرو ایک سوئی دے برابر بھی سامان او دا واپس اسی طرح کر دے اندر لٹا دیو ایک تے اپنے دل دا ٹکڑا اونے اپنے دل نالوں کٹ کے تیرے گھر اندر تیرے دامن اندر سلا چھوڑے ہیں اب او دے سامنے اونچی بولدا ہے ظلم کرنا ہے کرنا ہے جدو یہ عقیدہ بن جائے گا پھر خیانت نہیں ہوئے گی کیڑا عقیدہ اسی کلمہ اس نبی دا پڑھے ہیں جڑے نبی امانتدار بھی بڑے نے تے بولو دیانتدار بھی امانتدار بھی بڑے نے دیانتدار بھی بڑے نے او امانتداری دا دامن پکڑ لیجئے عبادت مضبوط کیجئے خائن نہ بنیے اگر چاہتے ہو ملک مدینے کی ریاست بن جائے اوپر لے کے نیچے تک امانتدار بن جائے خیانت چھوڑ دے اللہ ذوالجلال دی قسم ایک تو دوسرے دن تبدیلی آ جائے گی اگر کرتے معاملات اندر بیٹی بھی امانتدار ہوئے بیوی بھی امانتدار ہوئے خاوند بھی امانتدار ہوئے بچے بھی امانتدار ہوئے اس کا کے اندر کبھی بھی اللہ کی غضب نہیں آ سکتا ہر وقت خوشحالی رہے گی ہر وقت اللہ کی رحمت رہے گی قرآن کی ادا والذین هم لأماناتهم وعهدهم راعون اللہ سانو امانتدار بنا لے اللہ سانو خیانت تو چلو محفوظ فرما اللہ ساڈے حکمراناں نو ہدایت عطا فرما اللہ ملک دا ہر افسر آئے ضرور آئے ملک چلائے نویں تو نواں آئے یا اللہ بار بار آئے جدا جی کرتا ہے آئے حکومت سامنے لیکن ہر افسر نو اللہ امانت جیسی دولت دے نال مالا مال فرما اللہ دیانت جیسی دولت دے نال مالا مال فرما سید بخاری کی روایت سنا میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد درود پاک پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ پہلے وقت دے اندر روایت سید بخاری اندر ہے ایک بندے نے زمین بیچی ہے تے دوسرے نے خریدی ہے ایک نے بیچی تے دوسرے نے واقعہ بڑا ایمان ہے اگر محبت دلال توجہ رکھنا انشاءاللہ تھوڑا ایمان گرما جائے گا تر و تازہ ہو جائے گا میری ماں بہناں بھی ذرا اس واقعہ سے توجہ نہ کرو میرے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک بندے نے زمین بیچی اور دوسرے نے خریدی جڑا بیچن والا سی اودی ایک مجبوری سی میں جڑی دی تفصیل تشریح تک طے کر گیا نا اس واقعے میں جس بندے نے زمین بیچی ہے نا انہیں ایک مجبوری کے تحت بیچی کیوں او دا سی ایک بیٹا جوان تے ہے بڑا غریب سی اینا غریب سی او دے اندر بیج او دے اندر حل باغ جو کہ کوئی پیسے نہیں سی کیونکہ زمین پئی سی خالی نہ وہ وا سکتا سی اگر دیندا سی کسے نوں حصے تے ٹھیکے تے پھر بھی او دا گزارا نہیں بچہ سی جوان او دا ذہن سی میاں بیوی دا کہ زمین بیچیے کوئی گل نہیں تے بچے دی شادی کریے اسی ویلے ہو جاں گے اللہ دا شکر ادا کرنا کہ جس بندے نے زمین خریدی اس کو دولت ہے سی انہیں خرید لی سودا طے پا گیا مال لیا مال لے کے سودا طے پا کے وہ اپنے گھر تے دوسرا اپنے گھر میرے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں دونوں واپس پلٹ کے اپنے اپنے گھر دے اندر جس بندے نے زمین خریدی ہے زمین اندر اپنے ہل لے کے گیا ہے جدوں ہل لے کے گیا ہے ہل جو ہے اس طرح ہل چلاؤ لگا ہے چلدے ایک مقام تے آ کے ہل دا پھالا اڑ جاوے اگے نکل جاوے پھر دوبارہ آیا اڑ گیا پھر دوبارہ آیا اڑ گیا جدوں دوسری تیسری مرتبہ اڑیا تے کہنے لگا اتر جاواں دیکھا نہیں ہے کی ہے یار بار بار اڑدا ہے کدے نقصان ہی نہ کر لواں اتریا وہ جگہ کھودی ہے ایک کی نکلیا مٹکا کی نکلیا جنوں کی کہندے کڑا
मटका निकलिया मटके की साफ किया मट्टी दे नाल जो साफ किया मट्टी चाड़ीए ते वेखिया कि चमका बड़िया दमका बड़िया ने घर के अंदर चुक के कपड़े अंदर गट्टू अंदर थैली अंदर पा के सिर ते रखिया ते बाजार अंदर चलदा आ रहा दरवाजा खटकाया बीवी ने दरवाजा खोलिया जी मेरे सिर ते ताज खैर आ तुसी घड़े दा काम शुरू कर लिया की हो गया तुहानू नहीं बेगम साहबा मैं हलवारे साथे घड़ा निकलिया ते जदों घड़ा ला के रखिया कपड़ा लाया ते बेगम ने जदों बीवी ने इत्थे हाथ रखिया ना ओए ते खामद पूछन लगा खैर ते है की गल ओए अल्लाह दे वलिया मेरे सिर ते साईं ये ते सोने दा घड़ा है ये ते घड़ा सोने दा याद रखो बीबियां नु सोने दी पहचान है वो ज्यादा होती है कांटे बालियों ने पानियां होंदियां ने मर्दां की ये पहचान आके देखिया ते बड़ा है ते ऐसा अमानतदार बंदा सी फौरी तौर बीवी पता की आंदा है ओ परा हो जा मेरे हाथ ना लाई परा हो जा दूर हो के बह जा ओ खैर ते आ दूर क्यों आ हाथ ला के देखन ते दे तू चंगी तरह हाथ फड़ के देखन दे अल्लाह ने तेरी किस्मत खोल छड़ी देखो रब ने मेरी इज्जत दिता है सानू ए बोल के आंदा एनु हाथ ना ला ए जिदी जमीन सी असी जमीन ते पैसे दिते ने इस मटके दे पैसे कोई नहीं अदा कीते एनु इस तरह लपेटिया ते सर ते चुकिया जो रात दा अंधेरा आया सर ते रखिया ओदे दरवाजे ते गया जदों दरवाजा खटकाया जी कौन है मन तक कलबाब में आया तेरे को जमीन खरीदी वाकया खरीदी ये बोल के क्या लगा है मैं तेनों पैसे जमीन दे दिते ने तू मैनू जमीन दिती है ऐ सोने दा मटका तेरी जमीन चों निकलिया लगदा तू भूल गया मैनू दसदा ऐ अपना मटका ले ओ क्या लगा जे मैं जमीन बेच दिती है ते मटका भी तेरा है अगर मेरे इल्म अंदर हुंदा ते मैं जमीन फरोख्त ना करदा ए मटका कट के बेच के मैं अपनी जमीन को आबाद कर लेता अपने बच्चियां दे ना पैसे ला के शादी कर लेता इन्नी गल कीती है ते कड़ा सुटिया पैस तकरार तो बाद कड़ा सुट के वापस घर अंदर आए ने अगला दिन होया शाम ਨੂੰ ਉਹ ਕੜਾ ਚੁੱਕ ਕੇ ਲਿਆ ਕੇ ਉਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸੁੱਟ ਦਿੰਦਾ ਹੈ ਇਹਨੇ ਫਿਰ ਕੜਾ ਚੁੱਕਿਆ ਉਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਸੁੱਟ ਗਿਆ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੇਰਾ ਨਹੀਂ ਤੇ ਇਹ ਕਹਿੰਦਾ ਹੈ ਮੇਰਾ ਅੱਛਾ ਜੀ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ ਕੇਸ ਕਰ ਦਿਓ ਹੋਰ ਹੱਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਦੇ ਕੋਲ ਮੁਕੱਦਮਾ ਦਾਇਰ ਹੋ ਗਿਆ काला दायर हो गया एक ने जमीन बेची है एक ने खरीदी है जिन्हें खरीदी है ओदी जमीन चो निकलिया मटका ते ए कहंदा मैं मटके दे पैसे नहीं दिते ते ए ओदा है वो कहंदा ओदा है लड़ाई की सी अदालत लग गई ते ये दोनों फरीक है आ गए अदालत लग गई ते दोनों फरीक आ गए पर मतलब दो फरीक का होना जरूरी है उन्हें अपना मुद्दा बयान किया सुन के जज ने क्या बस ठीक समझ आ गई कल मोटी जी तू बेची मटका निकलिया इन्हें ले आके तब मेरी तरफ तू दस बेटा इन्हें अपना मुद्दा बयान किया मैं पैसे जमीन ते दिते ने मटके दा जिक्र कोई नहीं सी मटका निकल आया लिया एदी जमीन सी इन्हें दबिया सी या जिवें सी ये मटका है वे एदा मैं नहीं है जो दूसरे मुद्दई दी गल सुनी है ना जज सिर फड़ के बैठ गया सिर फड़ के बैठ गया तारीख दे दी थी अगे तारीख पै गई एक हफ्ते जज समझ रहा फिर अगे तारीख पै गई ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ 3 ਤਾਰੀਖਾਂ ਤੱਕ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਲਾਜ਼ਮ ਨਹੀਂ ਸੀ ਉਸ ਵਕਤ ਦੇ ਕਾਨੂੰਨ ਦੇ ਹਿਸਾਬ ਦੇ ਨਾਲ ਤੀਸਰੀ ਤਰੀਕ ਆਈ ਨਾ ਤੇ ਦੁਨੀਆ ਇਕੱਠੀ ਹੋ ਗਈ ਪਿੰਡਾਂ ਦੇ ਪਿੰਡ ਬਸਤੀਆਂ ਦੀਆਂ ਬਸਤੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਕਿਉਂਕਿ ਮਾਮਲਾ ਹੀ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਜ ਤੱਕ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਐਸਾ ਮਾਮਲਾ ਪੇਸ਼ ਨਹੀਂ ਆਇਆ ਕੇਸ ਕੀ ਸੀ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖੜਿਆ ਕਰ ਲਿਆ ਕਹਿ ਲਗਾ ਦੱਸ ਕੀ ਗੱਲ ਹੈ ਕਹਿ ਲਗਾ ਮਟਕਾ ਇਹਦਾ ਜ਼ਮੀਨ ਵੀ ਇਹਨੂੰ ਵੇਚੀ ਸੀ ਮਟਕਾ ਇਹਦਾ ਹੋ ਗਿਆ ਲਗਾ ਨਹੀਂ ਮਟਕਾ मेरा नहीं मटका एदा ये भुल गया ते अज इनु याद कोई नहीं है जज ने सिर फड़िया ते लोग वेख रहे ने आंदे ने जज साहब कोई फैसला करो जज साहब लोग के आंदे ने ए कायनात दे लोगो अज तक ऐसा मुकदमा मेरी अदालत अंदर कोई नहीं आया अज पाकिस्तान दी अदालतां दे अंदर मसला आउंदा है ते केड़ा आउंदा है अज मेरी तेरी दुनिया इस कायनात दी अदालत अंदर मसला आउंदा है ते कादा आउंदा है जमीन है असल अंदर ओदी है लेकिन है मेरी है ओदी है ओदी लवानी मैं अपने नाम है ओदी लवानी मैं अपने नाम है एदी लेकिन लेनी मैं है ओदी लिखनी मैं केस करके हासिल करना है ये ते मामला ही अजीब है एदा कोई रुख भी नजर नहीं आ रहा कि फैसला की कीता जाए वो कहता है तेरी वो कहता है तेरी इथे लड़ लड़ के साडियां दा
صلی اللہ علیہ وسلم نے مکی زندگی اندر جتنا عرصہ گزاریا ہے، مدینے اندر جتنا مدنی دی زندگی جتنی گزاری ہے، یہ سارے دے سارے 23 سال میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے امانت داری اندر گزرے نے تے بولو دیانتداری اندر۔ اللہ سانو مکے دیاں بھی حاضریاں نصیب فرمائے تے مدینے دیاں حاضریاں نصیب بڑا ذوق تازہ کرا تے بعد نو آگے چلاواں۔ میرے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مکی زندگی مدنی زندگی اے اللہ سونیا تیرے کولوں التجا کرنے آ، لوکاں دے قافلے جدوں ویکھدے آ تکدے آ، گلاں اندر پھلاں دے ہار پائے نے، او کفن دے نال ملدا جلدا کپڑا پا کے تے جہازاں تے موت دا سفر شروع کر دے نے۔ او اللہ تیرے کالے غلاف تے کعبے نوں جدوں تکدے نے، اللہ تو انہاں دے سارے پاپ نوں دھو دینا ہے۔ مالک سونیا ساڈا بھی دل بڑا کردا ہے، ساڈا بھی دل کردا ہے مکے جائیے۔ اللہ سونیا ساڈا بھی دل کردا ہے تیرے نبی دے روضے تے جا کے رج رج درود پڑھیے۔ میں تے پھر پیار تے محبت نال انج کیا کرنا وا، میں بھی مدینے جاواں میرا جی کردا، دل دی پیاس بجھاواں میرا جی کردا، میں بھی مدینے جاواں تساں بھی مدینے جاؤ، آمین کہنا، تساں بھی مدینے جاؤ۔ اللہ قاری صاحب واسطے بھی اے دعا کرو، انشاءاللہ اسی قاری صاحب اسی کٹھے ہی ہو کے چلے جائیے، اللہ کٹھیاں دا قافلہ ہی لے جائے۔ میں بھی مدینے جاواں میرا جی کردا، دل دی پیاس بجھاواں میرا جی کردا۔ اور اللہ دعاواں قبول کر لے، یقیناً اللہ قبول کرے گا تے لے جائے۔ اسی بیت اللہ دے اندر جائیے، پہلی نظر ہے گناہگار نظر کالے غلاف تے پیر تے سارے گناہ چڑھ جان، اور اسی جا کے دوسرا عمل تے کی کرنا ہے، او بیت اللہ دے چار چفیرے چکر لاواں گا، رسے ہوئے رب نوں میں رو رو کے مناواں گا، سب سب نال پیاس بجھاواں میرا جی کردا، دل دی پیاس بجھاواں میرا جی کردا۔ اور ٹر جاندے نے قافلے مینوں روندیاں چھڈ کے، میں بھی روندا رہندا واں بئی قافلے تک کے، میں بھی سکرل جاواں میرا جی کردا، دل دی پیاس بجھاواں میرا جی کردا۔ اللہ سانو مکے مدینے دی حاضریاں نصیب فرمائے۔ معاملہ آ گیا عدالت دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں معاملہ عدالت اندر آیا تے جج انکار کر رہے نے کہ فیصلہ سی کیویں کریے، وہ کہندا ہے او دی، وہ کہندا او دی، ہن کی کریے؟ ایسا معاملہ اج تک دی ہے کہ آیا کوئی نہیں ساڈی عدالت دے اندر۔ یاد رکھیو اس وقت تو لے کے آج تک، اس وقت تو لے کے آج تک، اس وقت تو لے کے آج تک ایسا معاملہ کسی عدالت دے اندر کوئی نہیں آیا، اور کہڑے حالات لے کے آنا بھی اس طرح دا معاملہ۔ اتنے تے 5 روپے دا ٹھیپا ہوئے تو ساری رات میں پیر رکھ کے مسلمان تے ایماندار کھڑا رہتا ہے، کدوں آم جائے تے میں پیر چکا تے ٹھیپا چکا۔ 5 روپیاں تے جنہ جس قوم دا جس امت دا 5-10 روپیاں تے ایمان ویچ جائے، انہیں کتنے کسی نے کوئی چیز واپس کرنی، کوئی ڈگی ہوئی چیز کسی نے دے دے، توبہ کرو۔ اے دیکھو موبائل کنے گر جاندے نے، بازار کوئی دے دے، پیسے گر جاندے نے، کوئی دے دے نہیں، بس آ گئے تے پی جاواں، بس کھائی جاواں پی جاواں۔ یاد رکھ ایک خیانت جڑی ہے نا، ایک شکل اختیار کر کے جدوں تیرے سامنے قبر دے اندر تیرے سامنے آ کے نا سامنے نظر آئی میں وہی ہاں جنوں تو کھاندا رہا ہے، مینوں دس اوتھے تیرا حال کی ہوئے گا، تیری کیفیت کی ہوئے گی، تیرا قبر کیسا ہوئے گا، تیرا حشر کیسا ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جج فیصلہ نہیں کر رہے، سر پکڑے نے کہنے لگے سی فیصلہ کیویں کریے، ہن انہاں دوواں دے درمیان کیویں فیصلہ کریے؟ کہنے لگے اس طرح کرنے آ کہ اینوں 2 حصیاں اندر کر کے ادھا اونوں دے دیندے، ادھا اونوں دے دیندے آ۔ لو جی ججا سارے نے قاضیاں نے گل طے کر لئی ہے، ہن دوواں دا حصہ کر کے ادھا اونوں دے دیندے، ادھا اونوں دے دیندے، زمین تے ایدی وی ہے زمین اودی وی ہے، تاکہ رولا نہیں پڑ جائے، گل نہیں پڑ جائے، سونا کسی پا
دے رہے وہ کہتا ہے اودا ہے وہ کہتا اودا ہے اے جدوں سونا دا اعلان کر لگے نے کہ ایک حصہ اینو دے دئیے کونوں دے دئیے ہن جنے زمین بیچی سی او مکر گیا کہن لگا میں عبدا بھی کوئی نہیں رکھنا اس واسطے میں کوئی خائن تے کوئی نہیں ہے میری نیت تے میرے دل اندر ہے ارادہ تے دل اندر ہے میری نیت نو میں جاندا وا یا میرا رب جاندا ہے میں زمین ترنا تے سونا رکھیا سی تے نام علم اندر سی اے تے نصیبہ دا ہے اینو دے دو کہہ لگے ہن کیویں کریے نہ اے رکھدا ہے نہ ادھے تے ہن کریے کی آخرکار انہاں تے اچانک نیند تاری ہوئی ہے بعد محدثین نے یہ بات لکھی ہے کہ فرشتہ انسانی شکل اندر آ گیا ہے آ کے کہنے لگا خیریت تو ہے یا کوئی اللہ دا بندہ ایسا آ گیا جدے سے اندر گل آ گئی ہے وہ کیوں پہ لڑتے ہو کیوں بحث مباحثہ کر رہے ہو قاضی کی کہہ لگے یار ایسا کر کے معاملہ ہے وہ کہتا میرا مٹکا نہیں تھے وہ کہتا میرا مٹکا کوئی نہیں ہے اور فیصلہ کرنا بڑا مشکل ہو گیا ہے اتنی گل کی ہے اندر بچہ ہے دی بچی جوان ہے اذ کرو اودی شادی تے لگا دیو اور بیچیا تے شادی تے لگا دیتا ہے آخرکار انجام کی نکلے امانت داری دی برکت دے نال امانت داری دی برکت دے نال اللہ نے اس گھر دے معاملے بھی آسان کر دیتے نے اس گھر دے معاملے بھی آسان کر دیتے نے اور اگلی بات اس تو اور مزے والی بات ہے اللہ نے امانت داری دی وجہ دے نال ہمیشہ واسطے رشتہ داری بھی والذین هم لأماناتهم وعهدهم راعون اپنے بیٹے دا رشتہ دیکھو یا بیٹی دا رشتہ دیکھو انہاں دے کیسے مالدار بڑے نے کچھ نہ دیکھو صرف ایک چیز دیکھو امانت دار اگر امانت دار ہوئے تو یقیناً مالدار بھی ہے اگر امانت دار ہوئے یقیناً حسین بھی ہے اگر امانت دار ہوئے تو یقیناً نمازی بھی ہے کیونکہ امانت دے وے جڑا نماز چھوڑے ایک ہی ہے خیانت ہے نماز چھوڑنا خیانت ہے پڑھنا کیے امانت ہے توحید کیے امانت توحید کی امانت سینوں میں ہے ہمارے آسان نہیں نام و نشان مٹانا ہمارا توحید کیے امانت شرک کیے خیانت جب بندہ امانت دار بن جائے گا مشرک نہیں رہے گا امانت دار بن جائے گا توحید پرست ہوئے گا اور نبی دی حدیث پہ عمل کرنا امانت ہے استناف فرمانی کرنا چھوڑنا کی خیانت ہے اور یاد رکھیے اس کو بڑا خائن کیڑا ہو سکتا ہے انہیں تینوں مینوں کی معاف کرنا ہے تیرا میرا مال انہیں کی دینا ہے تیرے میرے نال وفاداری کی کرنی ہے جڑا اللہ دے نال خیانت کردا ہے جڑا بندہ اللہ دے نال خیانت کرے توحید کی یہ امانت شرک جڑا بندہ شرک کردا ہے وہ اللہ دی ذات دے نال خیانت کر رہا ہے للکار رہا ہے جا ٹھیک ہے تو رب تے رب میں کرنے جو کرنے دیکھ لے جڑا بندہ اللہ دی ذات تے دکھائے نے وہ حقوق العباد کا کی خیال رکھے گا میرے تواڈے حق دا کی خیال رکھے گا اپنے ہمسایہ دے حق دا کی خیال رکھے گا جڑا بندہ رب دا قائل ہے اور جڑا بندہ رسول دا قائل ہے حدیث کی ہے امانت حدیث تے عمل کرنا امانت ہے نبی پاک دی ذات دے نال اور بدعت تے عمل کرنا بدعت اسلام اندر جاری کرنا کی خیانت ہے رسول پاک دے نال جڑا اللہ کے رسول کا قائل ہوئے وہ بندہ کیویں خلا پا سکتا ہے آؤ میرا یہی پیغام ہے لوگوں ہر مقام پہ جب جمعہ پڑھ کے نکلو نا کوئی بندہ پوچھے اپنی دکان تے بہو چکی تے بہو جا کے دکان تے بیٹھ کے آٹا تولو سودا تولو جدو سودا تولو لگو تے سودا تھوڑا جہا کٹ ہوئے 1 پوائنٹ یا 2 پوائنٹ کٹ ہون گاہک گئے چل حاجی صاحب حضرت صاحب کوئی گل نہیں تھوڑا جہا کٹ کے گیا تے فوری طور کھول کے کہہ دیا جے یار 1 گھنٹہ مولانا نے جمعہ پڑھایا جہانیاں تو چل کے ایک منڈا جہا آیا سی انہیں بار بار یہی مسئلہ سمجھایا ہے اسی جس نبی کا کلمہ پڑھے آئے وہ نبی امانت دار بھی بڑے سر تے دیانتدار بھی بڑے سر سودا تولو کٹنا تولو دیو پورا دیو لو پورا دیو کسے بھی معاملے اندر خیانت نہیں کرنی اللہ بھی سبوتوں دے گا جتوں بندے نو گمان کوئی نہیں اللہ امانت داری دی وجہ نال رشتے داریاں نو جوڑ دے گا امانت داری دی وجہ
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة